انسان محبت لوٹان والے بڑے رشتے، بڑے ناطے، بڑے تعلقات میسر ہوندے نے، لیکن کائنات دے تمام رشتیاں دے وچوں دو رشتے ایسے، ایک رشتہ ماں والا اور ایک رشتہ باپ والا، کہ جنہ دا نعم البدل تو دور دی بات، انہ دا بدل بھی کائنات دی کسے منڈی کسے بازار دے وچ میسر نہیں آندا۔ اور دنیا کائنات دے اندر واحد یہ دو ہستیاں کہ جیڑے اپنے ماضی حال مستقبل نو اپنی اولاد دی کامیابی دے واسطے قربان کرنے والے، والدین اپنی اولاد دے واسطے دنیا جہان دیاں مشقتاں مصیبتاں برداشت کرنے والے، والدین دنیا جہان دے تمام رشتیاں دے نالوں زیادہ بنا کسی لالچ، بغیر کسی طمع دے اپنی اولاد دے واسطے فکر مندیاں اختیار کرنے والے، اور والدین ایک ماں اور ایک باپ، دو ہستیاں دا نام ہے۔ ماں او عظیم ہستی کائنات دے اندر کہ رب العالمین 99 ماواں تو زیادہ پیار فرمانے والے، اس بات دی دلیل ہے کہ ماں اپنی اولاد دے نال کتنا پیار کرنے والی۔ ماں دی ہستی کہ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا تیری ماں دے قدمہ تلے رب نے جنت دا راز مضمر فرما دیتا ہے۔ ماں او ہستی کہ جس دی نافرمانی نو اللہ نے حرام فرما دیتا ہے، لیکن ایک ہستی باپ والی۔ اج دے خطبہ جمعہ دے اندر میں انشاءاللہ الرحمن اللہ الرحمن دی عطا کردہ ہمت اور توفیق اور اپنے بزرگ مرحومین والدین دیاں دعاواں دے توفیل جس بات دا تذکرہ تساں احباب دے گوش گزار کرنے والا، ایک ماں کے ماں دے پیار جیسا تے پیاری کوئی نہیں، لیکن ایک ہستی باپ دی ہستی او ہستی ہے کہ جنوں جگاں دے پیر تے رب دے حبیب علیہ السلام نے جنت دے دروازیاں دے وچوں بہترین عمدہ دروازہ قرار فرمایا۔ ہاں ہاں، والد دی ہستی او ہستی یہ کہ میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اور کائنات دے لوگوں جدے تے باپ راضی او دے تے رب کائنات راضی، اور جدے تے او دا باپ راضی نہ ہوئے او دے تے دو جہانہ دا پروردگار بھی راضی نہیں ہوندا۔ اور غور فرمانا قرآن کریم دا جو مقام میں ابتدا دے وچ تلاوت کیتا ہے، رب العالمین نے اپنے حقوق دا تذکرہ فرمایا، اپنی ذات اقدس دے احسانات دے شکریہ دا تذکرہ فرمایا، اس دے متصل رب العالمین نے والدین دے نال نیکی اور احسان دا اعلان فرما دیتا۔ سنیے اللہ الرحمن دا پیغام اپنے بندیاں دے نام۔ اللہ ذوالجلال والاکرام فرمان دینے، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم سومیو اپنی زبان نبوت و اعلان فرما دیو۔ اللہ فرمان دینے، وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا
كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اعلان رب العالمین دا ترجمہ نوٹ فرما لو۔ اللہ فرمان دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ اے میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیجئے تواڈے پروردگار نے یہ آرڈر حکم فرما دیتا ہے، فیصلہ فرما لیا، اللہ تعبدوا الا ایاہ، اللہ ذوالجلال دے علاوہ کسے دی عبادت نہیں کرنی، وَبِالْوَالِدَيْنِ احسانا، تے اپنے ماں پیاں دے نال نیک سلوک کر دے رہنا، اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما، اور ویکھی تیرے ماں پہ بڑھاپے دی حالت دے اندر دوویں یا دوواں چوں ایک تیرے کول پہنچن، فلا تقل لہما اف ولا تنہرہما، انہاں نو چڑکی نہ، انہاں نو اف نہ کہیں، وقل لہما قولا کریما، تے اپنے ماں پیاں دے نال اچھیاں باتاں کردا رہی، واخفض لہما جناح الذل من الرحمت، اپنے وڈیرے باپیاں دے، اپنے کمزور والدین دے سامنے اپنے کندھے ادب تے شفقت دے نال جھکائیں۔ دوسرا مطلب دا آوے کی جوانا اپنے ماں پیاں دی حکم و دولی نہ کریں، اپنے ماں پیاں دے آرام دا خیال رکھیے، واخفض لہما جناح الذل، اپنے ماں پیاں دے نال زبان سانچی نہ کریں، اپنے ماں پیاں نو مجروح نہ کریے، واخفض، اگر ماں